والصلاة والسلام على من لا نبي بعده. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله لحدود الله وبشر المؤمنين. وقال النبي صلى الله عليه وسلم: من سب الأنبياء قتل ومن سب أصحابي جلد، أو كما قال. وقال النبي صلى الله عليه وسلم: إذا ظهرت الفتن وبالبدع وسبت أصحابي فليظهر العالم علمه، ومن لم يفعل ذلك فعليه لعنة الله والملائكة والناس أجمعين. صدق الله وصدق رسوله النبي الصادق الوعد الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. ले शौक से नाम सहाबा का, कर चर्चा आम सहाबा का। ले शौक से नाम सहाबा का, कर चर्चा आम सहाबा का। कर तुझको तलब है जन्नत की, तो पल्ला थाम सहाबा का। राह मिलती है शब को तारों से, और हिदायत मिलती है नबी के यारों से। गुमराह तुम्हें न मिलेगा शैतान से बदतर, और हादी तुम्हें न मिलेगा कुरान से बेहतर। मैं नौकर आल सहाब दहां, मेरी जिंद ते जान हुसैने। नित्य पुत्र फिरा सब राह खुदा, लयब हूँ एहसान हुसैने। ये अज तुनी याद असा सुनिया को, कि मैं नेज़े ते चढ़ पढ़िया कुरान हुसैने। एक आसमी कबर ते लिखवे से साड़ी मोहब्बत ऐन ईमान हुसैन। कोई कुंबा सारा कुहा नहीं सकदा, ते लाशा मुंडे ते चा नहीं सकदा। यजीद धरती ते मिलवे सन हुसैन जिया कोई आ नहीं सकदा। तोने जो उम्मत वफा नहीं कीता, कुरान लब तू जुदा नहीं कीता। हुसैन ओहे जै हिक भी सजदा कज़ा नहीं कीता। नमाज खुदा दी पढ़ बंदिया, रब ताला दा इरशादे।
کہیں صورت معاف نہ تھی سی یا نیکیاں دی بنیاد بن بھی نمازی ہووی اللہ راضی تے آ پڑھ ویکھ ثواب کم تر مول قضا نہ تھی ہائی کر وقت حسین دا یاد بلند آواز نال درود شریف آقا دی ذات دے اوتے چھوٹے وڈے سارے بلند آواز نال پڑھو جا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید واجب الاحترام دوستو بزرگو بھائیو آج دی تو ساری سالانہ محفل مجلس اور سونا بہترین عنوان ترتیب نال جلسہ منعقد ہے اللہ ساکوں علماء دے سارے بیانات عمل دی توفیق نصیب فرماوے اور میرے تو بعد بھی الحمدللہ قیمتی بیان تھی انہیں تو میں حاضری لواون واسطے سفر کیتے ہیں اللہ میرا چل آوان تواری حاضری توارا ایک قدم اللہ اپنی دربار قبول منظور فرماوے تے اللہ ساکوں سنن تے سمجھن تو بعد عمل دی توفیق نصیب فرماوے اللہ تساں ساریاں کو آخر تک یم تے بہن دی توفیق نصیب فرماوے اچھی آمین تا آکھو جرے ایرے دیکھ دے بیٹھو اوہ آمین چا آکھو اللہ توارے جتیاں دی حفاظت کرا سب تو فکر ایو جو کوئی بندے دیتے دے دیں کوئی پیچھے دے جتی دے دیکھ دیں وہ کچھ نہیں تھی دا انشاءاللہ تو قرآن دے محفل اچ آیا بیٹھی انشاءاللہ توجہ کر باسی جن کتنی سخت مخلوق ہے لیکن انہاں بھی نبی سیدہ قرآن جو توجہ نال سنے ادب نال سنے او نبی سے قرآن مکے نماز ختم فرمائیے جن کلمہ پڑھتے مسلمانی تھی گن تے مبلغ اسلامی تھی گن تے میں اج تذکرہ کرنے صحابہ دی قیمتی جماعت جرے نبی دے یار وفادار غم خار غم گسار سپا سالار تاجدار حبدار شب زندہ دار تے سارے جنت حقدار آدم علیہ السلام کنو لاتے عیسیٰ علیہ السلام تک ایسے بہترین ساتھی اور قیمتی جماعت کہیں نبی کو نہیں ملی جڑے یار نبی سے کو اللہ عطا فرما چکے کیوں جو اساں تساں جنت جویسوں عمل دی برکت نال صحابی جنت جویسے نبی دی زیارت دی برکت نال باقی اعمال بھی انہیں دے قیمتی لیکن قیامت دا جہاڑا ہو سے اللہ امام بخاری کو آگ سے پیش کر کیا چاہتے ہیں وہ اپنی بخاری پیش کرے سے امام مسلم اپنی مسلم حدیث پیش کرے سے امام ترمذی اپنی کتاب پیش کرے سے امام ابو حنیفہ اپنی فقہ پیش کرے سے شیخ عبدالقادر جیلانی اپنی ولایت پیش کرے سے اپنی تلاوت پیش کرے سے تے جرے ویلے بلال تے سہیب تے سلمان تے ابو ہریرہ کن اللہ سوال کرے سے تساں کیا چاہے او چاہتے آئے ہم تے وہ اکسن اللہ تیرے نبی دی زیارت کھنتے آئے دنیا دے کروڑہا ولی سارے ایک پاسے لکھاں کروڑاں سال عبادت کر کرتے سک ونین کانٹا تھی ونین خدا دی قسمیں او تہجد گزار تا بن سکدن او ولی اللہ تا بن سکدن او غوث تے کتب تے ابدال تا بن سکدن مگر صحابی نہیں بن سکدے اس ساری دنیا دے ولی تے غوث کتب ابدال ایک پاسے تے صحابی دی جتی مبارک دکھا کے پاسے اون دا مقابلہ کوئی نہیں کر سکتا کیوں جو وال صحابی تا او ہوندے جرا نبی دے کٹھے رہتے جہاد کیتا ہوئے جائیں اپنے قیمتی اکھاں دے نال نبی سہیں دے چہرے دی زیارت کیتی ہوئے وہ تو نماز پڑھتے ویسی تا لوگ اکسن نمازیے حاج کرتے امسی تا لوگ اکسن حاجیے قرآن اچھا پڑھسی تا لوگ اکسن ایک کاریے میدان جنگ چ لڑتے امسی تا لوگ اکسن غازیے جرا نبی سہیں دی ایک منٹ ایمان دی حالت زیارت کرے وہ صحابی این صحابی دا مقابلہ کوئی نہیں کر سکتا
جنہیں دی اللہ قرآن اچ کیتے تیری پہ میری نماز پتہ قبول ہے یا کوئی نہ سویرے پڑھیے سے ہونی پڑھسوں کئی حاجی بیٹھن کئی عمرے والے بیٹھن خیرات صدقات والے بیٹھن بڑی بڑی عبادات والے بیٹھن کوئی دعویٰ نہیں کر سکتا جو اساری نماز تے حاج تے صدقہ قبول ہے لیکن اس وقت دا کالا بلال کھڑتے کھریاں چاہتے سینے تے ہاتھ مارتے گردن بلند کرتے آکھ سکتا ہے جو میرے ہوتے خدا بھی راضی ہے تے مصطفیٰ بھی راضی ہے تے میری ہر شے قبول ہے کیوں جو انہیں نماز پڑھیے اللہ قرآن بنا دیتے فرمایا تراہم رکعاً سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود انہیں نبی سہیں دے کٹھے جہاد کیتے تھے اللہ سہیں قرآن جنہیں دے ذکر فرماری تن جو یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم جڑے روٹی کھاویں تے اللہ قرآن بنا دیں دے نبی سی بھرے مجمع میں اعلان فرمائے میاں کون بندہ جرا میرے مہمان کو روٹی کھواوے سارے صحابہ دے وچوں ایک صحابی کھڑا تھی گئے ابو طلحہ انصاری آکھے یا رسول اللہ تہاڈا مہمان ہوئے میرا دسترخوان ہوئے تے راضی رب رحمان ہوئے گھر گھن گئے ہوں صحابی کو گھر والی کنو پچھے سی کچھ کھاون کو ہے بھی صحیح ہے کوئی نہ اساں تساں گھر رچ ون پچھدوں کہ اج کیا پکا ہے روزانہ جو نواں ویرائٹیاں ہوں دین کہیں سبزی کہیں دال کہیں قورمہ کہیں قیمہ کہیں جناب چکن تے کہیں کچھ ایویں مختلف ویرائٹیاں جو پک دین لیکن صحابہ او ہنجریں دے گھر دے اندر بھا نہیں بلدی چولہے نہیں بلدے جو کچھ کھاون کو کہنا ہوندا دین دی محنت واسطے ڈی رات مصروفن کمائی دا ٹائم نہ ملدا صحابی پوچھ دے کچھ کھاون کو ہے بھی صحیح ہے کوئی نہ کہ اتنا کچھ ہے جو اساں کھاؤں بال کھاویں تو مہمان بکھا رہے ویسے مہمان کھاوے تو بال بکھے رہے ویسن وہاں کے کوئی فرق نہیں پمدا بالیں کو بکھا سما چاہ تے مہمان کو کھوا چاہ خدا راضی تھی پوے تے مصطفیٰ راضی تھی پوے پیچھے عرب دا اصول ہے تے قانون ہے وہاں کے مغرب دے بعد اندھیرے دا ٹائم اساں روٹی کٹھے کھاونی ہے جو اے سنت طریقہ جو میزبان تے مہمان بھی کٹھے روٹی کھاون جے میں بھی رل گیوں تے ول مہمان ادھورا رہوے سے بہتر ایویں جو میں کٹھے ہوں دے رل باساں روٹی کھاون دی شکل تے صورت تے بنا باساں لیکن روٹی نہ کھمساں جو اللہ دا رسول دا مہمان رج پوے چراغ بناون دے اندھیرے نال اون بجھاری تے اندھیرے دے اندر شکل بنائی بیٹھے لیکن روٹی نہیں سی کھا دی رات کو مہمان کو سمائے سویرے کو نبی سہیں دی خدمت دے اندر ڈوہیں پہنچن اجانے پہنچے بھی کہنے تے پہلے جبرائیل قرآن چاہتے آیا کھڑے رب فرمین دے وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ بلند آواز نال وہ پچھلے بھی آنکھو چاہ سبحان اللہ جنہیں کو قرآن مزہ دے دے اچھی آنکھیں سبحان اللہ وہ گھر اج قرآن پڑھیا کر موسیقی نہ سنی کر گانے نہ سنے کر نبی سی فرمائے چاہے بندے گھر دے اندر قرآن پڑھیا تے تلاوت کی توس تے عبادت کی توس انہیں دے گھریں دے مکانے تے انسانیں کو اللہ دے فرشتے ایویں چمکدا ہویا دے سن جی میں اساں آسمان دے ستارے چمکدا ہویا دیکھ دوں تے وال میں اگلی گل بھی سنایا نبی سی فرمائے چاہے گھر دے وچ موسیقیوں سی تے گانا بجانا اون گھر دے وچ زنا ایویں تے زنا عالم سے جی میں پہاڑ کنو
وچوں پانی تیزی نال ڈھاندے وہ تو مننے تے بھاویں نہ من پر نبی دا فرمان حق اور سچ ہے اون نبی دا فرمان ہے جندے متعلق رب فرمائے قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التورات عرض بیٹھا کریں نا اون صحابہ دا تذکرہ جڑے روٹی کھاویں تھی اللہ قرآن بنا چھوڑیں دے جڑے جنگ جونین غسل اللہ انتظام غسل دے کرا چھوڑیں دے ایک صحابی ہے جندہ نا حضرت حنظلہ پہلی رات دی شادی ہے اور جناب غسل دی تیاری ہے سویرے کو آواز آون پہ گئی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم وماواہم جہنم وبئس المصیر مسلم تکبیر نعرہ تکبیر تاج و تخت ختم نبوت شان محمد مصطفیٰ شان صحابہ نعرہ تکبیر وہ صحابی آکھے یار مسلمانہ کو شکست بھی آوے تھے میں اتنا کھڑا رہے ونیا نہیں گھر والی کو آکھے سی میری ٹوپی چاڑے کپڑے چاڑے جنگ دا سامان تے تلوار چاڑے ہوں آکھے اللہ دا بندہ تو اتنی غسل کر فرمایا غسل بعد تھی سے پیاچے زندگی ہوں سی تا اللہ انتظام کروارے سے نہیں تا میں اے برداشت نہیں کریں دا جو نبی دے صحابہ کو شکست آوے تھے میں گھر وچ کھڑا رہے ونیا تلوار چاہتے چلتے میدان گھس گئے لڑتے شہید تھی گئے نبی سے لاشیں دا معائنہ شروع کر دیتے آپ نے فرمایا ہر شہید کو میں ڈٹھم لیکن حنظلہ دی لاش کو میں دے دا کھڑا جو خدا دے فرشتے جنت دے پانی نالوں کو غسل دے دے کھڑے پوچھو راز کیا ہے کہیں کو پتہ کوئی نہیں فرمایا گھر والی کنو پتہ لگ سے جو ہر گھر والی اپنے گھر والے دا لباس ہون دیئے تے راز ہون دیئے قرآن اکھیں دے ہن لباس لکم وانتم لباس لہن علم اللہ انکم کنتم تختانون نبی سیوں دے دروازے تے چلے گئے دروازہ کھٹ کے من بالباب انا محمد الرسول اللہ حکم گال دسا او نوجوان او جرا تیرا خاون شہید تھی گئے حنظلہ میں عجیب گل ڈٹھی ہے شہیدان دا غسل کہیں نہیں ہوندہ وہ اپنے خون نال دھان چکا ہوندے غسل کر چکا ہوندے پر میں ڈٹھم حنظلہ دی لاش کو خدا دے فرشتے جو غسل دے دے پن راز کیا ہے وجہ کیا ہے حکمت کیا ہے تے کو پتہ ہو سے جو تو ہوندی بہو بھی تو ہوندی جناب بیوی ہیں گھر والی ہیں اور نوجوان پہلی رات دی کمار آکھن لگی سی ڈاٹا ڈساواں میں کیوں نہ ڈساواں جو میرا گھر والا پہلی رات دا میرا خاوند گھوٹ میرا سویرے کو اٹھے تے تیاری کی تھی اس غسل دی انہوں آواز لگن پہ گئے جاہد الکفار والمنافقین اون بندے برداشت نہیں کیتا جو اتنی دیر میں گھر دے وچ کھڑا رہے ونیا وہ جلدی سی میدان چلیا گئے سی فرمائے بس سمجھ آ گئی ہے ہی دی برکت نال اللہ ان کو اپنے غسل دی تیاری جریے اللہ سی فرشتے دے ذریعے جنت دے پانی نال کرا چھوڑے اے میری جماعت ہوئے جن کو رب نے انعام دیتے تے تمغہ دیتے اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون سبحان اللہ توڑی ڈھیلی میں تو کہوں ہی واسطے شان صحابہ سنیں دا پیاں ان ملک دے اندر فضا ایسی بن گئی ہے خدا دی قسمیں اے صحابہ دی کرامت نہیں کہ دیکھو اہل حدیث اپنے مسلک کو بھلاتے سڑکہ کے آگئے بریلوی اپنے اختلاف کو بھلا کے سڑکاں دے ہوتے آگئے
دیوبندی محدث اپنی حدیث کا درس چھوڑ کے سڑکاں دے اتے آ گئے اور جناب قاری قرات چھوڑ کے سڑکاں دے اتے اپنا جناب عبادت گزار سڑکاں دے اتے صحابہ کریں دے ودن وہ آدن صرف سپاہے صحابہ دا مسئلہ کہنی اسارے سارے ایمانہ دا مسئلہ ہے سارے دا مسئلہ ہے چھوٹیاں کو بھی صحابہ نال محبت وڈیاں کو صحابہ نال محبت بڑھڑیاں کو صحابہ نال محبت یہ سارے نعرہ لیں دے ودن جو اسارا تن من جان صحابہ تے قربان صحابہ کا جو غلام ہے وہ ہمارا امام ہے یاد رکھو کہیں موقع دے ہوتے ایسا وقت بھی آویں دے اللہ خنزیر کھاون دی اجازت مسلمان کو دے دیں دے کیوں جو اے اگر موت دا شکار تھی نہ پہ کوئی چیز کھاون کو کہنی رب فرمائے دے تیرے سامنے سور دی بوٹی رکھیے اتنی کھاگن جان تیری بچ ونیے ایک قرآن دا مسئلہ ہے ایک شریعت دا مسئلہ ہے جان بچاون دی خاطر خدا سور کھاون دی اجازت ایک موقع تے ہوتے دے دیتی ہے لیکن کہیں موقع دے ہوتے خدا نے صحابہ کو ود گھٹ علاوان دی نہ اجازت دیتی ہے نہ برداشت کیتے کہ اے لوگ اوہن جرے خدا دے بھی پیارن تے مصطفیٰ دے بھی پیارن جرنیل دا کوئی احترام نہ کرے تو کیس بنویں دے صحابہ دا احترام نہ کرے تو او بھی مجرم ہیں خدا دی قسم واقعہ سنے نا جھنگ دے علاقے دے اندر ایک بندہ ہا جہاں کو شیعہ دے نال صرف دوستی ہے ان کو رکیں دے ہن میاں اس دے نال دوستی نہ رکھ لیکن او نہ رکیا آخری وقت ان دی زبان کنو کلمہ جاری نہ تھی نہ پیا تے ول ان کو آکھن تو کلمہ پڑھ وہ آدھے یار میں کیویں پڑھاں دو فرشتے گرز چاہتے کھڑن چھے وہ میں کو کلمہ پڑھان نہیں دے دے ہی حالت دے اندر تڑپتے مر گیا اللہ کو اپنے نبی دی جماعت پیاری خدا کو اپنے نبی دے یار پیارن تے کو اپنے یار پیارا ہے تو ان دیا صفائیاں دے سی تے کو ان دی ہر شے نال محبت ہے نبی کو اپنی یارے نال محبت ہے جرے ویلے ہنے تے الزام لگ دے صفائیاں خدا آپ دے دے اون وقت دا منافق آدھا جو اساں ایویں کلمہ پڑھوں جی میں بے وقوف پڑھی بیٹھن صحابہ کو بے وقوف آکے خدا دی غیرت برداشت نہیں کیتا فوراً اللہ سے قرآن اتار دیتے الا انہم ہم الصفہاء ولکن لا یعلمون جنہیں کنو جنگلے دے درندے بھی حیا کریں لے گے میں پڑھی بیٹھا تاریخ دے اندر واقعہ جو حضرت سفینہ نبی سیندہ ایک صحابی ہے جڑا رات کو رستہ بھول گئے جنگل دے اندر بچھڑ گئے کافلے کنوں تے کلہ ویندہ پہ ڈٹھے جو شیر درندہ انسان دا دشمن کھاون دے ارادے نال بھاجتے امدہ پہ وہ صحابی نہیں دھرکیا نہ گھبرائس نہ خوف کھادس نہ ان کنوں ڈریے ڈٹتے کھڑ گئے تاریخ لکھن تے مجبور تھی گئی ہے بلکہ ان کو خطاب کرتے آکھے یابن الہرہ آئینہ ترید او جنگل دا درندہ او بلی دا پترا کدے ویندا بھی حیا نہیں وی امدا تو نبی دے غلام کنو حیا نہیں وی کریندا اگر تو جنگل دا بادشاہی تے میں بھی نبی سچے دا غلام ہاں تے کو اپنی طاقت نازے میں کو محمد دی صداقت دے اتے نازے وہ شیر جرا کھاون دے ارادے نال صحابی دے قریب آتے اپنے وجود کو مس کرتے اشارہ کریں دے میرے کنڈ دے اتے سوار تھی میں تے کو مدینے دا رستہ لا چھوڑا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے سائیں دے صحابہ دے رتبے سناواں کہ نہ سناواں سائیں دے صحابہ دے رتبے سناواں صدقے صحابہ تو جاواں امام ساری دنیا دے او پیر سنیاں دے سائیں دے صحابہ دے رتبے سناواں سائیں دے صحابہ دے رتبے سناواں صدقے صحابہ تو جاواں امام ساری دنیا دے او پیر سنیاں دے سائیں دے صحابہ آقا دے سب یار ہیں نشان والے کامل مسلمان تے ایمان والے نبی دا اونا تے نگاہاں امام ساری دنیا دے او پیر سنیاں دے سائیں دے صحابہ دے رتبے سناواں اگلا مصرع قیمتی توجہ کر کلمہ تے قرآن انہاں دی بدولت تو آئی مسلمان انہاں دی بدولت
اج تیرا میرا تعلق علماء دے نال، مسجد نال، قرآن نال، حدیث نال، الحمدللہ مدارس دے نال، داڑھی اساں رکھی بیٹھے ہیں، سر تے پکڑی پئی بیٹھے ہیں، سنت والا لباس پئی بیٹھے ہیں، اساں کلمہ دل وچ پئی بیٹھے ہیں، اساڈا کوئی کمال کہنی، اے انہیں صحابہ دی قربانی ہے جنہیں اپنا امن چمن تے وطن قربان کر کے مکہ مدینہ چھوڑ کے ساکو آتے کلمہ پڑھا گئے۔ کلمہ تے قرآن انہاں دی بدولت، میں مسلمان انہاں دی بدولت، تو ای مسلمان انہاں دی بدولت، احسان انہاں دے میں کیویں بھلاواں، امام ساری دنیا دے او پیر سنیاں دے، سائیں دے صحابہ ویلکم تر مرحوم اقدام آج کنو 50 سال پہلے بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، جے شک ہووی تا چل مدینے ویکھ سنجوک مزاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، تاج و تخت ختم نبوت، صداقت صدیق، عدالت فاروق، سخاوت عثمان، شجاعت علی، شان صحابہ، نعرہ تکبیر۔ نعرہ تساں ایویں مرے دے بیٹھے ہو، جواب ایویں دے دے بھئی بڈھی رن پے کروں دی بیٹھی ہو، میں تو کچھ جگاونا ہے، یہ مفتی سے بندھن ایو حال کرے سو تساں وہ تو کم از کم نعرہ اے جی آواز نال مر کوٹ سماوے دی بازار تا پہنچے جو نبی دے عاشق تے صحابہ دے غلام جمع تھے بیٹھے۔ نعرہ تکبیر، تاج و تخت ختم نبوت، اسلام، صداقت صدیق، عدالت فاروق، سخاوت عثمان، شجاعت علی، شہادت حسنین، سیاست معاویہ، خلافت الہیہ، نعرہ تکبیر۔ لگاتا تھا جب نعرہ تو خیبر توڑ دیتا تھا، وہ تو جب حکم کرتا تو دریا بھی راستہ چھوڑ دیتا تھا۔ ایک وقت ہے مسلمان دا، آج تیرے نعرے دے نال مکھی نہیں مردی، مچھر نہیں مردا، فرق ہی نہیں پمدا۔ او نعرہ مرے دیاں دریا ہونے کو راستہ دے دے دیاں، جنگل دے درندے ہونے دے حیا کرن پے ویندے ہن، سواری بنتے چل ویندے ہن۔ اساں تساں ہونے لوگیں دے نا گھنن والے ہوں تے 1200 آیتاں میں قرآن پڑھی بیٹھا جیڑا صحابہ دی شان چمک دے کھڑے۔ خدا دی قسمیں اے او جماعت مقدس جماعت ہے جڑے وضو کرن تا خدا دے فرشتے نچوڑتے جناب اپنے دامن کو بھرن، تے او مقدس جماعت ہے جڑے چل دن انہیں دے گھوڑیں دے ٹاپیں دے قسمہ خدا کھا گھن دے۔ والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا ان الانسان لربه لکنود۔ اللہ دی قسم نبی سی جہاد تے ویندے بن تے نوجوان بھی تیار تھی دے بن، کافی سارے بندے تیار تھی تے نال نبی سی دے ونجن کی تے تیار۔ ایک عورت بچہ چاہتی ہے، یہ شیر خار بچہ، کھیر پیون والا بچہ۔ آپ نے فرمایا کو کیا کرنا کھیسی میں اے پیش کریں دی پیاں۔ آپ نے فرمایا تے نہ تیر چلاون دا نہ تلوار چلاون دا تے میں کو کیا کرنا۔ وہ عورت آکھن لگی سی میں اس واسطے نہیں چاہ کے جو اے تیر چلے سے بلکہ تیر کھا گھن سے ان کو مجاہد اپنی ڈھال چا بناوے میدان جنگ دے اندر، ان کو جو تیر لگ سے او مجاہد بچ ونجے، اے شہید تھی ونجے قیامت دے جاڑے میں بھی فخر کرتے آکھا میں شہید دی ماں بن گیا۔ یہ منظر جو غیر مسلم جاسوس دشمن دا سندا کھڑے بھج پہ سر پٹ دوڑے تے ونتے اپنے بادشاہ کو آکھے اعلان جنگ واپس کر، انہاں لوگے نال جہاد نہ پیا کریوں۔ آکھے کیوں؟ آکھے میں بڑے بڑے ورکر بھی ڈٹھم تے لیڈر بھی ڈٹھم تے رضاکار بھی ڈٹھم جانیسار بھی ڈٹھم، خدا دی قسم نہ میں ایسا لیڈر محمد جیسا ڈٹھم نہ اودھے جیسے جانیسار تے وفادار ڈٹھم جرے اپنے بچے چھوٹے چھوٹے کو بھی جنگ
جنگ واسطے پیش کرن واسطے تیار ہیں تو برباد تھی ویسی جنگ نہ پیا کری انہیں دے نال معلوم تھی دے خدا دی طاقت تے اللہ دی نصرت تے مدد دے او خدا جرا دے کتب اللہ لأغلبن انا ورسلی ان اللہ قوی عزیز انہیں لوگیں دے نال کون کر سکتے مقابلہ جنہیں دے نال خدا دی مدد تے نصرت ہر وقت موجود ہے انہیں دے صفات اللہ بیان کر لیتے ہیں التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی کتب ربانی فیض یزدانی اللہ دی مہربانی ولی اللہ اور پیران پیرے کہیں پوچھے سہیں شیخ صاحب صحابہ دی شان رساؤ آپ نے فرمایا انہاں دی شان کیا پوچھ دی وہ میری 50 سال دی عبادت تے ریاضت تے تلاوت ایک پاسے تے بلال دی جتی دی خاک ایک پاسے اون دا مقابلہ کوئی نہیں کر سکتا او منظر دیکھ جڑے ویلے مکہ فتح تھی گئے تے اذان دا ٹائم تھی وڑ پہ گئے نبی سے فرمائے بلال جی آمنہ دلال ایک کعبے دی چھت دے اتے چڑھ ونجو تے اللہ دا نام بلند کرو اذان لیو حضرت بلال فرمائے سی تلے بھی تا اذان تھی سکتی ہے فرمایا تلے وال اذانہ دے دے رہے ویسوں آج وقت او آگے جو میں انہیں قریشیاں کو ڈساون چاندہ اے رؤساء مکہ تے سنادی دے کفار کھڑیں اے انہاں لوگاں قریشیاں کو میں جساون چاہنا جرے کل تے کو کلمہ نہ پڑھن دے دیان رسے گھت گھلیں دے ودیان تے کو غرچے دیتی کھڑیان تے تیرے ہوتے پتھر گرم رکھی کھڑیان میں انہیں کو جساون چاہنا جو اے دیکھو تساں تلے کھڑے ہوتے ایک کلمے دی برکت نال غلام بلال دے قدم کعبے دی چھت دے ہوتے آئے کھڑیں کعبہ تلے بلال دے قدم ہوتے آئے کھڑے یہ کون لوگ ہیں قرآن آدھے ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر اے او لوگ ان قرآن کو پڑھتا صحیح تاریخ جنہ گیا کر تاریخ کاغذ دی کشتی ہے کہیں ویلے ڈوب ویسی کہیں ویلے تر ویسی میں ایجی تاریخ کو بھما سٹاں تے آگ لا رہا ہوں جیری قرآن دے خلاف ہوئے صحابہ دے خلاف ہوئے انہیں تک کتاباں کو اساں کیا کروں وہ بندیاں دا لکھیا ہوئے ہیں اور انہیں کنو غلطیاں بھی تھی سکدیں انہیں دی کوئی حیثیت کوئی حقیقت کوئی نہیں آ قرآن پڑھ قرآن دے آئینے وچ صحابہ کو تولیا کر اے قرآن آدھے اولائک ہم الراشدون فضلا من اللہ ونعمہ واللہ علیم حکیم 300 نعت سنائیے کمتر صاحب اپنی زندگی دے اندر پاکستان دا پہلا شاعر تہجد گزار تھے شب زندہ دار ولا جرے ویلے فوت تھے رنگ دا ساملا میں ان دی زیارت کی دیم کئی بزرگ بیٹھے ہو سن جرے کمتر صاحب کو ڈٹھا اس نے جناب جرے ویلے فوت تھے رنگ دا ساملا ہے لیکن فوت جو تھے چہرہ ایویں چمک دا پہ جی میں چوری رات دا چاندر چمک دا کھڑے قبر جو دفن کیتے نے قبر فراغ تھی گئے مستری حیران تھا کھڑے یار میں تے اتنی ماری ہم قبر وجہ کیا ہے والو مستری کو آکھے نے تے کو پتہ کوئی نہیں ہے رب دے راز ہیں رب فرمائے وجہ دا سینہ میرے صحابہ کی تے وقف ہے اندھے کی تے میری زمین دا خزینہ وقف ہے اے اوہ لوگ ہیں آج بھی انہیں دا تعریفہ انشاءاللہ کوئی پاکستان دا دشمن کوئی بندہ انہیں دی شان تے حملہ کرے وہ اپنے آپ نقصان پہ کریں دے سج کو جو آدمی تھوک سٹے واپس ان دے منہ تے ہم دیے انہیں دا شان کل بھی بلندہ آج بھی بلندے قیامت تک بلند راسی
انہاں دی شان کو کون گھٹا سکدے میں تے کو دساواں صدیق اکبر و قرآن دے وچ فرمان پڑھو ہر آیت صدیق دے حق وچ ہے ہر آیت ہر فرمان نبی سیدہ صدیق دے حق وچ چند لوگ منکر منافق ہیں کائنات صدیق دے حق وچ ہے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى آپ نے اعلان فرما دیتے میرے یارو وفادارو غم خارو غم گسارو سن لو تساں جتنی بھی تعداد دے اندر بیٹھے ہو میں تساں سارے دا حق ادا کر چھوڑے کہیں دا میرے اتے کوئی احسان باقی نہیں ایک صدیق اکبر ایک بڑھڑا صحابی صدیق اکبر جندے احسان میں محمد دنیا تے نہیں لہا سکیا قیامت خدا آپ لہے سی اچھی تو سبحان اللہ صدیق کو بھونکن والا تیری یہ زبان سڑ نہیں پئی مر نہیں گیا تو کیوں جایا ہمیں جمدہ نہ جاویں ہاں اون صدیق اکبر کو خدا ایسا شان دیتے نبی دے مسلح دے ہوتے خلیفہ رسول بنیا کرے آج تو بھونکتے ایران پوجوے سی تے وہ بنا دے سکتے نہیں خدا دی قسم میں تے آدھا ہونا جو اے ہو سکتے اللہ بے انصاف کوئی نہیں جو صحابہ بھی جنت چونین تے انہیں دے گستاخی جنت چونین نہیں انہیں دے بغض دے مارے بھی صحابہ دے کٹھے جنت چونین نہیں اللہ بے انصاف کوئی نہیں انہیں دا ٹھکانہ ایران اچ کہیں نہیں حقیقت انہیں دا ٹھکانہ خدا دی دوزخ دے اندر جہنم دے اندر ہے خیر گل میں کریں دا پیاں اور ساڑھے ہتھے جی دا ایک عبدالکریم صاحب مولوی ہاں پیچھے اون چیلنج کیتا بھئی انہیں کنے کوئی حافظ کوئی نہیں اے سوال ہی نہیں پیدا تھی نا جائیں دل دے اندر صحابہ دا بغض ہوئے تے قرآن اے دو چیزاں جمع نہیں تھی سکتا انہیں کسی ایسا حافظ گولم دو ونیو بھئی گولو میرا چیلنج ہے وہ کھڑ گیا بندہ متقی پرہیزگارا بہرحال جڑے ویلے حافظ گول ہے کرائے دا حافظ ہے ان کو امدیا کیا ہن دو چار ایتا امدیان ہاں وہ بھی کمپنی دا بس جرے ویلے ان کو سٹے تھے ہاں بھی پڑھ مجمع دے سامنے خدا دی قسم اعوذ باللہ پڑھن دے بعد بسم اللہ نہیں پڑھیا زبان بند تھی گئی ہے اللہ صحابہ دی صداقت کو اج بھی دکھاڑی تھا ہاں اے گال کوئی نہیں وارث موجود ہے اللہ وارث کہیں نہیں نبی دی جماعت صحابی اے ہن میرے بھرا تذکرہ کرنے دے بیٹھا جو نبی سے چندہ فرمایا تے ابو بکر صدیق جناب اپنے سوئی دی منزل تک پیش کر دیتا اے تو سن دیو والجرہ کھڑے انہ لبا یار بس کری کوئی تھیں کھڑا چھوڑتی تھیں کر سکتے خلل پہ ہم میری تارنت روڈ ایک کنیکشن نہیں حضرت ابو بکر صدیق جرا لباس پئی ودنا او کو ذرا اچھی حالت دائی انہیں سوچا ایو لباس نہ بیچتے بقایا دے دے وہاں نبی سے کو میرا گزارا تھی ویسی بازار گن وہ لباس بیچ دیتے نے ٹاٹ دا لباس پاتے نے جسم دے ہوتے تے ول او نبی سے کو بقایا جمع کرا دیتے نے آپ بھی خوش تھے بیٹن پر خدا اتنا خوش تھے جو اللہ حکم رہتے فرشتے ہو آج ابو بکر والا لباس پہنو تو سے فرشتے وہ لباس پاتی کھڑے دیکھو ول ہوں ویلے اللہ سلام بھی دیندہ پہ ہی موقع دے ہوتے اللہ دے سلام وہ تیرے کول عمران خان دے سلام میں تو بھی آدھی میں کئی بلا ہاں میں ایسا میں ویسا میں ڈبل پیسہ تیری تک کی زمین دے ہوتے نہیں پم دی گردن سیہ آوے دے ابو بکر دا شان کتنے جے کو خدا آپ سلام بھی دیندہ پھٹیا لباس ابو بکر جو پاوے نوریانو رب او پہناوے پھٹیا لباس ابو بکر جو پاوے نوریانو رب او پہناوے رب نو ابو بکر نال پیارے لباس تے بہانا لگ دے رب نو ابو بکر نال پیارے لباس تے بہانا لگ دے سید صدیق اکبر دا گھرانا حضور دا دیوانہ لگ دے شمع ہن رسالت دی آقا صدیق پروانہ لگ دے پروانے کو چراغ اور بلبل کو پھول بس صدیق کے لیے خدا اور اس کا رسول بس اللہ فرمائے دے والی من خاف مقام ربی جنتان بیجا
تے فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. یہ تے ابو بکر صدیق کے آخری گل سناواں. حضرت حذیفہ صحابی نبی سیدہ چند ساتھی دے سمیت گرفتار تھی گئے. بادشاہ عیسائی ہے. انہیں آکھے حذیفہ تو عیسائیت قبول چکر میں اپنی لڑکی دا نکاح بھی تے کو دے ساں تے ادھ بادشاہی بھی لکھ دے ساں. حضرت حذیفہ نے فرمایا بے وقوفہ تے کو میرے ایمان دی قیمت ایہا نظریے تو ایہا قیمت لئی بیٹھی این دی کیا حقیقت تے کیا حیثیت ہے. ون اپنا تکڑا کر اے ملک بھی اے شاہی بھی میں کو ضرورت بھی کہنی تیرے ملک دی. خدا دی قسمیں جنا پتھریں دی پونجا کریں دیا سے او وقت بھی ہاں جنا دا کلمہ پڑھے سے اساں ان ایک منٹ واسطے بھی اساں ایمان نہیں چھوڑ سکدے. ساری دنیا دی دولت کو لت مار سکدوں نہ خدا چھڑے سو نہ مصطفیٰ چھڑے سو. ہوا کہ وہ بندہ انقلابی ہے. ایندے ایک ساتھی کو پکڑتے ابلتے کڑا دے تیل سٹ دیو جلتے کوئلہ تھی ونیا والی کو پتہ لگ سے. انہیں پکڑے ایک صحابی کو جلتے او کوئلہ تھی گئے کڑا دے اندر اور او ختم تھی گئے. والحضرت حذیفہ دے متعلق بھی آرڈر کی تے جو ای کو بھی پکڑ ونیو. اے جو چل دا گئے تے رستے وچ آنسو آگن. بادشاہ دے دا بیٹھا وہاں کہ ہون پتہ لگ گی میں تا تے کو پہلے پہ آگ دام جو پھر ونی ہون تم موت کرو ڈرتے آنسو آئندہ کھڑی. وہاں کہ نہیں میرے آنسو دا تین غلط ترجمہ کیتے میں اس واسطے نہیں پیرون دا جو میں کو موت کروں ڈر رہے. خدا دی قسم اپنے پیدا کرن والے دی قسم ہے میں کو تا موت ایویں محبوب ہے جویں تو کو شراب نال محبت ہے ساکوں ایویں موت نال محبت ہے. لیکن میں روندا اس گلو کھڑا جو میں بھی شہید تھی وننا ہے تے میرے کول اللہ سے پوچھ گیتا جو میرے دین دی خاطر تو کیا قربانی کیتی آوی. ایک جان پیش کرتے شرمندہ تھی ساں میں دل میں چکھینا تے ایو کچھ چاہنا جو جتنے میرے جسم دے اتے پالن اتنے خدا میں کو زندگی عطا فرماوے. ایک ایک کرتے خدا دے دین تے قربان کر چھوڑا. یہ کون لوگ ان قرآن کہیں دے ان اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظیم. صحابہ دے نغمے سنے دا وداغاں میں کچھ سناما تو آپ کو تو آج بخیل بنے بیٹھو پر مفت سنے دا پیاں چلو خیر ہے کوئی مسئلہ نہیں. میرے کو پتہ لگا بندے تو ٹھیک ٹھاک ہو. آج تو سا پتہ نہیں کیڑے پاسے بیٹھو دل دماغ کو حاضر کر. صحابہ دے نغمے سنے دا وداغاں صحابہ دے نغمے سنے دا وداغاں میں رتبے انہاں دے دسیں دا وداغاں. صحابہ دے نغمے سنے دا وداغاں میں رتبے انہاں دے دسیں دا وداغاں. ابل دے کنہ وچ ابل گئے صحابہ ابل دے کنہ وچ ابل گئے صحابہ. چڑھے سولیاں تے انگاراں تے جل گئے صحابہ. سلاماں تے تحفے بھیجیں دا وداغاں سلاماں تے تحفے بھیجیں دا وداغاں. ذکر کر کے دل نو ٹھریں دا وداغاں میں رتبے انہاں دے دسیں دا وداغاں. صحابہ دے نغمے سنے دا وداغاں میں ذکر کر کے دل نو ٹھریں دا وداغاں. خیر بھائی ٹائم میرا مقدہ پہ اچھی آواز نال سبحان اللہ سنا. آج میں تے کو دساواں صحابہ کون لوگ ہیں. دکان دے اتے جرے ویلے تو ایسی کپڑا کھینن واسطے کہیں ویلے تے کو ضرورت پوے تک ٹاکی چاہتے وینی یار ایہو جا کپڑا دے رنگ والا ایہو جا ہوئے تے ایہو جی ویرائٹی ہوئے ایہو جی شکل ہوئے تو اپنے کپڑے کھن دی تا ان کو بھی ملیں دا بیٹھی. اللہ فرمائیں دے جے تو ایماندار بن دی تا اپنے ایمان کو صحابہ نال ملیں دا ون.
ان آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. یہ آیت پڑھتے بیٹھن سیدنا عثمان غنی 4000 بلوائی جڑے ویلے محاصرہ کیتی کھڑن دیوارہ ٹپ کے وان ارگو دیکھے نے قرآن پڑھتا بیٹھے عثمان لوگ تا پہلے پوچھ دیان سے 40 جہاڑا گزر گئے روٹی پانی باندے کیویں گزارا تھی دے. عثمان غنی فرمے دے نبی سیدہ دورہ داماد فرمے دے میں جڑے ویلے اللہ دے قرآن دی زیارت کرے نا تلاوت کرے نا بکھی ختم تھی ویندی ہے پیاسی مک ویندی ہے. یہ آیت پڑھتے بیٹھن تے ظالم نے حملہ کیتے قرآن دے اتے عثمان دا خون ون پہ قیامت دے جہاڑے قرآن گواہی دے سے اساں دنیا کہیں دی کا شہادت دی گواہی کربلا دا میدان دے سے کہیں دی شہادت دی گواہی احد دا میدان دے سے بدر دا میدان دے سے عثمان او خوش قسمت ہے جہاں دی شہادت دی گواہی رب دا قرآن دے سے نہ ہی دے کوئی بھی بلا آمدی پیے تو سن اوڑے دیکھن پہ گئے. اللہ سے یہاں انہیں کو ہدایت نصیب فرما. میں کیا آکھ سکتا ہوں وہ تو سمیاں میری گال کی توجہ نال کہنا سن سوتا ہوں ویلے بھی خچ مرے سو جڑے ویلے مفتی صاحب آن باسی کیوں جو حاضر دماغ بندہ بہے نا توجہ کر بہے. او ایک ماسٹر آئی او بچے اپنے بال 10 سال دے طالب کنو پوچھے ہیں وے اللہ سے ناک ایک بنائے تھے کانڈو کیوں بنائے جیسے 10 ہن او تو بال آئی او بیچارے ایو کو جا کے اون آکھیا سی گال ہے جو دو نک میں نا بندہ پریشان تھی ونیا ایک کوچھا لگیا گندہ لگیا اے اللہ سے ہی واسطے بنائیں میری سمجھے جرا کچھ آندے جو نک ہوندے صرف خوشبو سنگھن بدبو سنگھن واسطے تے کان اللہ سے دو ہی واسطے دیتیں جو ایک پاسو سن دے ونیا تو بے پاسو کٹھیں دے ونیا. آج تو سب کام کی تھی بیٹھے اچھی سبحان اللہ سنا ذرا توجہ کر. نبی سیدی ایک صحابی آئے عورتیں دا ایمان کتنا ہے خدا دی قسم ہے آج تا مردی ختم تھے کھڑے ہیں اے تا ایمان دا سودا کی تھی کھڑے ہیں لیکن او صحابی آئے حضرت سمیہ بڑھڑی صحابیہ ابو جہل کے کلمہ چھوڑ دے ٹکڑے کرا دی سہیں وہ آکھے ابو جہل میں ٹکڑے ٹکڑے تھی سکدیاں بیرے بیرے تھی سکدیاں میری بوٹی بوٹی کنوی نبی دے کلمے دی آوازم تھی. قرآن کہندے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. ایک صحابیہ سنے میں ہوں دا بچہ فوت تھی گئے میرا بھیڑا مستورات بھی سن دیا بیٹھن انہاں دے واسطے گل کریں دا پیاں جزا فضا نہ کرنا اوکھے ویلے تے مصیبت دے ویلے جزا فضا نہیں کریں دی اور واویلا نہیں مچیں دا. او دیکھو ان دا چھوٹا جا بچہ اکلوتا بیٹا بیمار ہے فوت تھی گئے گھر والا آئے باہر سفر کنوں تے شام تھی کھڑیے تے آن تے پوچھے جو بچے دا کیا حال ہے او جو بیماری اون صحابی آکھے جو آرام چے سکون چے این اسی آکھے جو فوت تھی گئے ان دی روٹی پکائیس ان کو کھانا کھوائیس ان دا بستر بنائیس آرام کیتے سویرے کو مسئلہ پوچھ دیئے تے آکھ دیئے اے دسا ایک مسئلہ میں کو دسا جو کوئی بندہ امانت رکھے تو واپس بھی ان کو کرنی چاہیے دی ہے یا کوئی نہ جڑے ویلے وہ مطالبہ کرے ہوں کہ کیوں نہیں واپس کرنی چاہیے دی. پیچھے ہوں صحابیہ آکھے بھلا تھی بھی اللہ تے کو جزائے خیر عطا فرماوے جرا پتر اللہ سے امانت لیتا ہاں اور رات سنبھال لی دیس تے میں تے کو نہیں دسا یا جو سفر دا تھکا ہویا تیری سکون تے نیندر برباد تھی ویسے وہ آکھے اللہ دی بندی میں کو وقتی دساویا سدھا نبی سے دی خدمت جو پہنچے یا رسول اللہ ایویں سارے گھر جو واقعہ پیش ہے بچہ تا شام دا
فوت تھی گیا گھر والی میں کو نہیں دسایا رحمت والے نبی نے رڈو ہی ہاتھ کھڑے کرتے دعا فرمائیے اللہ تے کوئی دا نعم البدل عطا فرمے سے بیا بچہ عطا فرمے سے صبر کی تھی کیوں جو میرے فرمان تے اتے عمل کیتے قرآن کہیں دے وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتُهُم مُّصِيبَةٌ قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون اللہ سیوں کو پتر عطا فرمائے ہوں پتر دے وچوں 9 بچے اللہ سیوں کو جوانی والے عطا فرمائیں آپ دی دعا دی برکت دیکھو او 9 دے 9 بچے سارے قرآن دے قاری تے حافظ بنیا کھڑے آج تو اپنے پتر کو سکول پڑھیں دی تے وال او پڑھ دے بیٹھے ہم کتے بلے آلہ علم پڑھ دیں الف انار بکری بیمار بے بکری تے پے پکھا تے جناب بکری بیمار چوری تیار اندہ کوئی فائدہ کوئی نہیں جرے ویلے تو کاری اکبر کنے پجے سیں اپنے بچے کو تے او پڑھے سی الف زبر آ تے نیکیا مل ویسن ڈاک اے قرآن دیا برکتہ نہیں وہ آج تو میں بیٹھوں انہیں کو مولوی نال پتہ ہی کیوں کبڑے اے جری حکومت ہم دی مدرسے بند کرو مولوی کو ٹھکو مارو قتل کرو اے داڑھی پکڑی والے کیوں ودے پین کیوں ودن چھے یہ فضا کہیں ملک کہیں خدا دی قسمیں 10 ملک کے اندر تو میں سفر کی دی بیٹھو افریقہ میں گیا یورپ میں گیا اے تیرا لندن جن کو دیکھتے تو جن کو سنتے گگاں وہندہ کھڑی تے آدھی بلا ترقی کر گئن سوبر کنو پچھلے پہاڑ انہیں دی زندگی خدا دی قسمیں انہیں دے شناختی کارڈ وچ انہیں دے پاسپورٹ وچ ماں دا نہ لکھیا پہ پیو دا نہ ہی کوئی نہیں جو 7 ضلع وچ پیو ہی نہیں لگتا انہیں دا یہ تہذیب گھنم سی اے ترقی ہے میں کنو پوچھ انہیں دا تا جناب حال اے ہے اور 6 مہینے دے وچ وانتے اتھوں والا مسلمان کماون دی نیت ویندے بے نماز تھیندے پکا نمازی ہوندے انہیں دے ماحول ڈھل ویندے لیکن میں تے کو دساون چاہندا جو اتھاں اے جی فضا کوئی نہیں یورپ وچ ون پیا افریقہ وچ ون پیا امریکہ وچ ون پیا بر اعظم آسٹریلیا وچ ون پیا تو ساری دنیا دا چکر لا مصر وچ چلیا ون سعودی عرب وچ چلیا ون حتیٰ کہ تو عرب ممالک دا سفر ہی ملک وچ ون دیکھ اے جے مدرسے اے جے سونے طالبیاں دا پگڑیاں تے ڈاڑیاں تے وال اے نظم و ضبط مدرسہ تے الحمدللہ وال انہیں دا قرآن پڑھنا میں سعودیہ دی رپورٹ کی دی بیٹھا جو اتھاں 1 سال دے وچ صرف 5000 قرآن دے حافظ تیار تھی دن تے سارے ملک دے مدرسے جیرے 18,500 صرف دیوبند علماء دے مدرسے علماء دیوبند دے مدرسے دے اندر 1 سال دے اندر 1 لاکھ قرآن دا حافظ آ الحمدللہ میری رپورٹ ہے میں غلط آدمی نہیں میں دیوبند دا ترجمان انہیں دا اتنا رضاکار لیکن ذمہ دار مولویاں الحمدللہ جدہ اتھا آیا ہے شیخ سدیس اور جہاں قرآت کو آج ہر کوئی اوند آواز پڑھتے فخر محسوس کریں دے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اللہ اکبر سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى سینہ ٹھڑ دے کیجئے قرآن نازل تھی نہ پہ خدا دی قسم شیخ سدیس جڑے ویلے اسلام آباد پہنچے وہ پرانی عرصے دی گال ہے پیچھے اتھائیں وال اون کو استقبالیہ دی تو نے تے اون جڑی گل آکھی میں اوہ دسے من چاہنا اون آکھیا میں پاکستان دی قدر کرے نا 2 وجہ نال ایندا میرے دل دے اندر احترام ایک تا ہی واسطے جو سارا کلمے والا رشتہ ہے کلمے والا تعلق ہے دوجا میں ہی واسطے بھی عزت کرے نا اور انہیں پاکستانی کو چنگا سمجھدا جو حرمین دے وچ جنہیں استادیں کرے میں قرآن پڑھیاں وہ چارے دے چارے استاد پاکستان دے کاریاں خدا دی قسم تائیں بڑا کام کیتے کاری رحیم بچتے شکر پوری دنیا وچ ون دیکھ آج وہ پانی پتی قرآن دے مدرسے کھولی بیٹھن مصری بھی اسارن پانی پتی بھی تے اے جا ماحول ہے نا پاکستان دے وچ مدارس دا اے جا ماحول کتھائیں کہیں انہیں کو یہ دکھ دے بے اے نہ ہوئے اے مدرسہ کوئی دیوار دا نہ ہے مدرسہ کوئی بلڈنگ دا نہ ہے کوئی محل دے کمرے دا نہ ہے نہیں حضرت بنوری فرمانیان بھٹو دا دور ہا اون بھی یہ کوشش کی تھی او مردود تھی گیا ول بے آئے سارے دے سارے دین دشمن مک دے ویسن اٹھان دے ویسن مرد دے ویسن جلا وطن تھی دے مردار تھی دے ویسن او آج لفظ دے کوئی نہیں اساں الحمدللہ سٹائی تے آج قرآن پڑھیں دے بیٹھے
الحمدللہ ہیں نعرے دا جواب دے بیچارے محنت کی ہے اچھا چاول کھا دی بیٹھے آواز نہیں نکل دی گلہ تا ساڈا بہے جو ساڈی رات کو ہے زندہ باد میں کو کیا زندہ باد تو سا زندہ تو میں بھی زندہ ای ملک کیا زندہ باد کوئی لیڈر کوئی پلیڈر کوئی زندہ باد کوئی نہیں جائے ملک سود خریدا پیا جائے ملک دے اندر صحابہ دی توہین تھی دی پیو اجانی اسا زندہ باد کوئی نہ اسا ہوں والے زندہ باد جہرے ویلے پاکستان دی نیشنل اسمبلی دے ہوتے خدا دی قسم اسلام دا جھنڈا کھڑا ہو سے اسمبلی دے اندر قرآن دا بل پاس تھی ویسے صحابہ دی عظمت دا جھنڈا بلند تھی ویسے ہوں والے تو بھی زندہ باد تے میں بھی زندہ باد ہونا سب کو اکھانی شرم آندی ہے این ملک دے اندر رہندے پہ جندے وے صحابہ دی توہین تھی نبی دی توہین تھی وے قرآن چلتا پہ ساڈا ایمان کتھاں گیا خیر دسیندہ ایک بھی ہم تو آکوں کہ میاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دین زندہ آج بھی اے رونق الحمدللہ اتھائی آتے موجود ہے ہی ملک دے وچ پردہ دا قرآن دی برکت نال مدرسیں دی برکت نال ساری تواری عزت بچی پیے حلالی نسل مل دی پیے مدرسیں دی برکت نال جے مدرسے ختم تھی وجن تول انہیں کو حلالی نسل ملن بھی مشکل تھی ویسے تے میں مشورہ دینا جے تے کو ڈاڑی آلے کروں اتنی زیادہ تکلیف ہے وہ مول میں کروں اتنی زیادہ کاوڑے نکاح پڑھاون واسطے وال کھدڑے گھننا تے او جنازہ پڑھاون واسطے خسرے کو گھننا اول بڑی برکت پہنچی اساں تو تیرے وفادار ہیں خدا دی قسم ہے حضرت دین پوری ویندے پیان سائیکل بریکاں کہنا ہوں سلے سائیکل دیاں بڑھڑی کو سائیکل جو لگا ڈٹھی تلے وان بھی اتے دیکھتے آدھی ہائیں مولوی اتنی ڈاڑھی رکھی ودی تے وال سائیکل مرے نہیں آپ نے فرمایا یہ تا ڈاڑھی ہے بریک تا کوئی نہیں تو تا میں خام خانہ رات تھی نہیں پئی لوگ میں مچھا میں رکھی ودن جی میں موٹر سائیکل تا بریکاں ہوں ایک پشاور تے بھی کراچی ڈاڑھی منڈو چاٹ ہیں سی نہ ایویں نہ کیتا کر آج میں ہی مجمع وچوں صرف 3 بندے کنو وعدہ کھندا کھڑتے آکھ نبی دی سنت ال پاک زندہ کرے سوں میں کو اون بندے کنو وڈی تکلیف ہے میں ایک جنازہ ہونی پڑھ کے امدا پیا بندہ ڈرائیور اچانک فوت تھی گئے موت دا کوئی پتہ کہیں نہیں نوجوان آدمی ہا لیکن او دی داڑھی کہنا خدا دی قسم ہے چہرے تے کوئی نور کنا نظر تا بڑا ترس امدے جرے ویلے داڑھی منیا تے اون دی میت بھی ہوے کیا اسا منہ دکھے سو نبی سیں کو جرے ویلے قبر پوچھن ای نبی کو سنجان دی نہ میں آدم موت تو پہلے کھڑ تے نیت کر انشاءاللہ نبی دی سنت والا باپ زندہ کرے سو اٹھی تے کھڑ چا انشاءاللہ اللہ تے کو خوش رکھے کون خوش قسمت ہے پتہ ہے نبی سیدھوں کو اللہ خوش رکھے تیری داڑھی چھوٹی ہے بڑا اٹھی کھڑتے وعدہ چکار کھڑتے ماشاءاللہ او ڈاڈا دین دا گاڈا تو تا ساڈا اوے پرانا اے تا تیری ہے بھی اے تھی گیا اے تو ہی بہ رہے او بھی گزر بندے 3 منگے میں ایک پیچھے تے کھڑے کوئی ماشاءاللہ نعرہ تکبیر تاج و تخت ختم نبوت اسلام نعرہ تکبیر طوفان نور لانے سے چشم تر کیا فائدہ 2-4 اشکی بہت ہیں جو کرے اثر پیدا فقیران آئے صدا کر چلے تم خوش رہو ہم دعا کر چلے اللہ میرا آکھنا سونا قبول منظور فرماوے علماء دا ٹائم جرہ میں بڑی تیانے میں اپنے